رسل ربنا بالحق والصلاة والسلام على سيد الرسل سيد الرسل وأفضل الرسل وأجمل الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذي خلقني فهو يهدين والذي يطعمني ويسقين وإذا مرضت فهو يشفين والذي يميتني ثم يحيين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اے بہرکار حقیقت قل هو اللہ احد و نگہبان تنو جانے تو اللہ صمد لم یلد یارم ولم یولد بارجا دستگیر ولم یکن حافظ ترا ناصر له کفوا احد محترم بھائیو دوستو بزرگو پچھلا بکرا کائنات کے خالق کا کائنات کے رازق کا اس سے بڑھ کر احسان کیا ہو سکتا ہے کہ اس مقلب القلوب ذات نے اپنے خاص فضل اور اپنی خاص رحمت سے وہ نظریات اور عقائد ہمیں نصیب فرمائے ہیں جس عقائد اور نظریات کو ایک لاکھ کم و پیش 24,000 انبیاء انسانیت کے سامنے ڈنکے کی چوٹ پر بیان کرتے رہے آج بڑے بڑے کلمہ گو جو بیچارے لا الہ الا اللہ
محمد الرسول اللہ کا اقرار کرتے ہوئے دکھائی دیتے ہیں، لیکن زیادہ تر ان میں سے لا علمی کی وجہ سے ان خرافات کا شکار بھی ہوتے ہیں جن سے اللہ تعالیٰ کی صفات اور عبادات میں اللہ تعالیٰ کی غیرت والے مسئلے میں وہ شریک بھی بناتے ہیں لیکن انہیں پتہ بھی نہیں چلتا۔ اقرار کریں گے کہ لا الہ الا اللہ، اللہ کے سوا معبود کوئی نہیں، عبادت کے لائق بھی کوئی نہیں، نہ وہ معبود کو سمجھتے ہیں نہ وہ عبادت کو سمجھتے ہیں، کیونکہ لفظ معبود اور لفظ عبادت دونوں عربی کے لفظ ہیں، ان کے اندر گہرائی کیا ہے، ان کی حقیقت کیا ہے، لفظ الہ نے کن چیزوں کو اپنے احاطہ میں کر رکھا ہے کوئی پتہ نہیں، بس اتنا پتہ ہے کہ لا الہ الا اللہ، اللہ کے سوا عبادت کے لائق کوئی نہیں۔ وہ موٹی موٹی چیزوں کو عبادت سمجھتے ہیں، نماز ان کے نزدیک عبادت ہے، زکوٰۃ ان کے نزدیک عبادت ہے، صدقہ ان کے نزدیک عبادت ہے، قربانی عبادت ہے، حج عبادت ہے، ایسی عبادتیں جو انسان کے عقائد اور نظریات کو واضح کرتی ہیں، دل دماغ میں چھپے عقائد کی عکاسی کرتی ہیں، جن کے اندر رائی برابر کسی کی شرکت آ جائے تو شرک بنتا ہے، جن میں سب سے بڑی عبادت دعا ہے، لسانی عبادتوں میں سب سے بڑی عبادت ہے، الدعاء مخ العبادہ، عبادات کا مغز ہے، جس کی قدم قدم پہ ضرورت پڑتی ہے، ایسی عبادت ہے، انہیں وہ عبادت نہیں سمجھتے شاید، وہ اللہ سے بھی دعا مانگتے نظر آئیں گے، انبیاء سے بھی مدد مانگتے نظر آئیں گے، اولیاء سے بھی مدد مانگتے نظر آئیں گے، اتقیاء سے، صلحاء سے، علماء سے، صوفیاء سے مدد طلب کرتے نظر آئیں گے۔ حالانکہ میں یہ سمجھتا ہوں، آپ کو پتہ ہے کہ سورہ فاتحہ جسے ہم نماز کی ہر رکعت میں پڑھتے ہیں، اس کا ایک نام ہے تعلیم المسئلہ۔ کیا نام ہے بولو؟ تعلیم المسئلہ۔ اسے تعلیم المسئلہ کیوں کہتے ہیں؟ اس لیے کہ اللہ تعالیٰ نے سائل کو مانگنے کا طریقہ بتایا ہے، بندے کو معبود سے مانگنے کا طریقہ بتایا گیا۔ پہلے وہ کہتا ہے الحمدللہ، تمام تعریفیں، الحمد کے الف لام کو استغراق کا بناتا ہے، الحمد، تمام تعریفیں، کچھ تعریفیں ڈائریکٹلی ہیں، کچھ انڈائریکٹلی ہیں، اور کبھی وہ اسے عہد خارجی کا بنا کے کہتا ہے تمام وہ والی جو خاص اسی کی ہیں۔ للہ، اس اللہ کے لیے، کون اللہ؟ رب العالمین، جو جہانوں کو پالنے والا ہے، جو 18,000 کم و پیش مخلوقات کا رب ہے، اس کے لیے
الرحمن الرحیم، رحمان میں رحمت دنیا کے اعتبار سے عام، الرحیم میں رحمت آخرت کے اعتبار سے خاص۔ دنیا میں مہربان، آخرت میں انتہائی رحم کرنے والا۔ مالک یوم الدین، یوم جزا اور سزا کا حاکم بھی وہ اکیلا، تعریفیں اس کے لیے۔ وہ رب ہے، رحمان ہے، رحیم ہے، مالک یوم الدین ہے۔ پھر کہتا ہے مولا میں نے تجھے رب کہا، میں نے تیری تعریفوں کی، اپنی زبان سے تیری تعریفوں کا اعتراف کیا، تمام جائز تعریفیں تیرے لیے مانی، تیری رحمت کا اقراری ہوں، اللہ تیرے حاکم ہونے کا اقراری ہوں۔ اب میں اعلان کر رہا ہوں ایاک نعبد، اگر ہمیں ایاک نعبد سمجھ آ جائے نا، یقین کرو مسلک ختم ہو جائے، فرقہ واریت ختم ہو جائے۔ صرف یہ سمجھ آ جائے کہ ایاک نعبد کیا، ایاک نعبد، نعبد مضارع ہے، دو معنی پائے جاتے ہیں، حال موجودہ اور آنے والا۔ کہتا ایاک نعبد، رب میں تیری ہی عبادت کرتا ہوں اور مرتے دم تک کرتا رہوں، بولو جو کرتے رہیں گے، اور مرتے دم تک تیری ہی عبادت کرتا رہوں گا، عبادت کرتا رہوں۔ پھر کہتا ہے وَإِيَّاكَ نَسْتَعِينُ، تجھ ہی سے مدد مانگتا ہوں اور مرتے دم تک تجھ ہی سے مدد مانگتا رہوں گا۔ یہ سمجھ آ جائے وہ کس طرح کسی غیر کے سامنے ہاتھ پھیلا سکتا ہے، اور جس نے اقرار کیا ہو مجھے کچھ بھی چاہیے تجھ سے لوں گا، وہ کسی کے سامنے ہاتھ کرے گا؟ بولتے نہیں۔ وہ کسی کو مدد کے لیے پکارے گا؟ وہ کسی کا انتظار کرے گا؟ سوال ہی پیدا نہیں ہوتا۔ ایاک نعبد و ایاک نستعین کا سادہ سا معنی، ایاک نعبد، یا اللہ جو کچھ دوں گا، جو کچھ، بولو بولو، دوں گا، جو کچھ دوں گا، جو میں دے سکتا ہوں، سجدے، رکوع، قیام، تسبیحات، تمہیدات، صدقے، خیراتیں، جو کچھ دوں گا عبادت کی شکل میں تجھے دوں گا، جو کچھ مجھے چاہیے وہ لوں گا تو تجھ ہی سے لوں گا۔ جب میں دینے میں کسی اور کو نہیں دیتا، پھر میں لینے میں بھی کسی اور سے نہیں لیتا، تجھے دوں گا، تجھ ہی سے لوں گا۔ میں تیرا تے تو میرا، میں تیرا تے تو میرا۔ سیدنا ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام اسی مشن کو اپنے باپ کے آگے رکھا، اسی مشن کو اپنی قوم کے آگے رکھا، او میرا باپ، او میری قوم، کنہیں اپنا معبود سمجھ بیٹھے، کن کے سامنے جھک رہے ہو، کن کے سامنے آزاریاں کر رہے ہو، کیوں کرتے ہو ایسا؟ مجھے ایک بات تو بتاؤ۔ ابراہیم نے کیا کہا؟ مجھے ایک بات تو بتاؤ، کیا بات ہے؟ هل يسمعونكم اذ تدعون، هل يسمعونكم، هل
يسمعونكم إذ تدعون أو ينفعونكم أو يضرون. میں سوال کرتا ہوں تم سے پوچھتا ہوں اے میرے ابا جان اے میری قوم تم سے پوچھتا ہوں. ظاہر سی بات ہے جس سے مدد مانگی جاتی ہے وہ مدد تو تب کرتا ہے جب مانگنے والے کی استدعا کو سنتا ہے. مدد تو تب کرتا ہے جب وہ سنتا ہے کہ کوئی مجھے پکار رہا ہے. یہ علیحدہ مسئلہ ہے کہ وہ سن کر کر سکتا ہے کہ نہیں کر سکتا. پہلا سوال حل یسمعونکم اذ تدعون حل یسمعونکم. یہ سوال ابراہیم اکیلے کا نہیں, 100,000 کموں پہ 24,000 انبیاء کی طرف سے یہی سوال ہے. حل یسمعونکم, اللہ کے سوا جس جس کو بھی پکارتے ہو حل یسمعونکم, چاہے وہ مورتی کی شکل میں ہے چاہے وہ تصویر کی شکل میں ہے چاہے وہ قبر کی شکل میں ہے چاہے وہ کھڑی مورتی ہے یا پڑی مورتی ہے. حل یسمعونکم اذ تدعون. اور سوال ٹھیک ہے ابراہیم دا کوئی نہ, ابراہیم علیہ السلام کا سوال ٹھیک ہے. حل یسمعونکم اذ تدعون, مجھے ایک بات تو بتاؤ یہ سنتے ہیں جب پکارتے ہو تو یہ سنتے ہیں, سنیں گے تو کچھ دیں گے, سنیں گے تو مرادیں پوری ہوں گی, سنیں گے تو تسلی ہوگی سنانے والے کو, سنا ہی نہیں. چودھری جی میری گل تے سن لو, سنو گے تے کچھ کرو گے. مرشد جی میری گل تے سن لو, جدو سنیو ہی نہیں تے مینو امید بھی کوئی نہیں. امید تے تاں پیدا ہوندی ہے جدو کوئی سنے. سب تو پہلا سوال حل یسمعونکم اذ تدعون, جدو پکار دے او سن دے نے. دوسرا سوال او ینفعونکم, اگر سن لین تے کچھ دین دے جے, دے دے نے کچھ دین دے ہونے نے تے تاں پج پج جاندے ہو. او ینفعونکم او یضرون, یا کچھ نقصان کر دے نے. تین سوال کیتے, پہلا سوال کی ہے جدو پکار دے ہو تے تواڈی سن دے نے, سن لین تے کچھ دین دے نے,
یہاں کچھ تواڈا نقصان کردے نے. وہ بڑا سونا سوال سی کہ نہیں. مشرک کول دلیل کوئی نہیں جی ہوندی. مشرک کول دلیل وہ دلیل تے تاں ہوئے نا جے کوئی گل ہوئے. جے گل ہی کوئی نہ ہوئے تے دلیل ہوئے گی. جواب سنیو. کالو کہن لگے بل وجدنا آباءنا کذالک یفعلون. سوال تے ایسی جنہاں نوں پکار دے او سن دے نے. نفع دیندے نے نقصان کوئی دیندے نے. جواب ہونا چاہیدا سی جی ہاں یا ہونا چاہیدا سی کوئی نہ. تے جواب کی دتا بل اے تے سانو پتہ نہیں. جواب کی ہے اے تے سانو پتہ نہیں. ہاں وجدنا یفعلون. ابراہیم اسی پیو دادیاں نو انجے کردیاں ویکھے آئے. سنتے نے کہ نہیں سانو پتا. نفع دیندے نے کہ نہیں سانو پتا. نقصان دیندے نے کہ نہیں سانو پتا. کوئی نہیں. ابراہیم کہندے نے افرائیتم ما کنتم تعبدون وانتم آباؤکم الاقدمون. او جلیو اپنے کیتے اتے غور تے کرو. اپنی جوانی دے سجدے کیوں ضائع کر دے ہو پے. جوانی دے سجدے بڑے قیمتی ہوندے نے. اے ہونے تے اونوں چاہی دے نے جڑا سندا اے. نہیں بولو گے تسی. اے ہونے تے اونوں چاہی دے نے جڑا ہونے تے اونوں چاہی دے نے جڑا دیندا اے. ہونے تے اونوں چاہی دے نے جڑا برباد کر دیندا اے. دیون تے آوے تے اتنا دے وے اتنا دے وے اتنا دے وے. ہائے ہائے. دیون تے آوے اتنا دے وے کہ تخت وی ہوا وچ اڑا دے وے. کیڑیاں دیاں گلاں کناں وچ پہنچا دے وے. جانوراں دیاں بولیاں سمجھا دے وے. دیون اتے آوے تے اینا دے وے. ذلیل کرن اتے آوے جرنیلاں نوں بچیاں کولوں مروا دے وے. ذلیل کرن تے آوے ریایا کولو لتر پوا دے وے. ذلیل کرن تے آوے تے مالو متا نال زمین وچ دنسا دے وے. ذلیل کرن تے آوے تے پانی دے ہوتے دے دے کے فنا کر دے وے. او دین والا اوے جے لین والا تو تل ملکا من تشاؤ و تنزع الملکا ممن تشاؤ و تعز من تشاء و تذل من تشاء بیدک الخیر. دیون تے آوے اتنا دے وے اتنا دے وے. امام الانبیاء رو رو کے امام الانبیاء رو رو کے سجدیاں وچ قیاماں وچ رکوعاں وچ تے اماں عائشہ کہے اے اللہ دے نبی تساں تے معصوم ہو. امام الانبیاء نبی الانبیاء سارے نبیاں دا سردار تانوں بنایا. اللہ نے 14 طبقاں وچ مرتبہ تانوں دتا. اللہ نے مقام محمود
دا دلہا توانو بنایا، اللہ پاک نے نبیاں دا لیڈر بھی توانو بنایا، تواڈی نبوت لناس، توانو ملن والا قرآن لناس، توانو ملن والا بیت اللہ لناس، توانو ملن والی امت لناس، پھر کیوں اتنا روندے ہو؟ رسول اللہ کہن لگے عائشہ مینو پتہ ہی کوئی نہیں سی کہ میرے رب نے مینو نواز دیتا، اتنا نوازیا اتنا نوازیا اتنا نوازیا، تے میں اپنے رب دے شکر نہ ادا کراں، میں اپنے رب دے شکریے نہ ادا کراں، میں اپنے رب دے شکریے نہ ادا کراں۔ اسی ایک ٹائم کوئی کام نہ ہووے تے سدھے ہی شکوے کر دینے ہاں اپنے رب دے، کادیاں نمازاں پڑھیے سندا تے ہے ہی نہیں، بڑا کیتا ہے جی بڑے نفل پڑے نے کوئی نہیں سندا، بڑا کچھ کیتا ہے کوئی نہیں دیندا، بڑا کچھ کیتا ہے جی بڑا کچھ کیتا ہے۔ اللہ اکبر اللہ اکبر، حضرت ابراہیم کہندے نے جلیو کدی سوچیا جے جوانی دے سجدے کتھے برباد پہ کر دیو، کدی سوچیا جے مال کنا دے ناواں اُتے برباد پہ کر دیو، کدی سوچیا جے اولاداں کدے اگے جھکواندے ہو پے، اپنے آپ نو کدے اگے جھکواندے ہو پے جلیو، کدی سوچیا جے فَإِنَّهُمْ عَدُوُّ لِّي کولوں پہ ڈر دیو، اے نا مورتیاں کولوں پہ ڈر دیو، اے نا مویاں ہویاں کولوں پہ ڈر دیو، جنہ نال دنیا نے وفا نہیں کیتی، جنہ تے اتے موت آ گئی ہے اونا دیاں قبراں کولوں پہ ڈر دیو۔ نہیں جی نہیں، میں سجدہ ضرور کرنا ہے، میں منت ضرور چاڑنی ہے، میں نظرانہ ضرور چاڑنا ہے، میں چڑھاوا ضرور چاڑنا ہے، میں دودھ ضرور چاڑنا ہے، میں سلام ضرور کر کے آنا ہے، نیتے میرے ڈنگر برباد ہو جان گے، کاروبار برباد ہو جاوے گا۔ میں ڈرنا وا اس مرشد کولوں، ایدی شکل ہی جنگلی سور آ رہے، آ کے میرے کولوں نظرانے منگدا ہے، آ کے میرے کولوں پیسے منگدا ہے، آ کے میرے کولوں دودھ منگدا ہے، آ کے میرے کولوں نظرانے منگدا ہے، کدی مینوں والاں کولوں ڈراندا ہے، کدی مینوں مچھاں کولوں ڈراندا ہے، کدی مینوں منکیاں کولوں پیا ڈراندا ہے، کدی اپنے حجرے دیاں بند بتیاں کولوں ڈراندا ہے، کدی مینوں موم بتیاں بال بال کے پیا وکھاندا ہے۔ کی کریے جی کی کریے، مینوں ڈر پیا لگدا ہے۔ اللہ کہندے نے تیرے دل وچ رب دا ڈیرا نہیں، اگر تیرے دل وچ رب دا ڈیرا ہوندا، جنہاں دے دل وچ رب دا ڈیرا ہوئے، وما یخشون احدا الا اللہ، او ڈر دے نے تے کدے کولوں، بولو او ڈر دے نے تے کدے کولوں، اللہ کولوں، او ڈر دے نے تے اللہ کولوں، جھک دے نے تے اللہ اگے، منگ دے نے تے اللہ کولوں۔ ہاں جی ہاں، او کدی جلے او سوچیا جے کدے اگے کار کار کے دلالتاں پہ کھٹ دے ہو، اینا کولو پہ ڈر دے ہو، میں اینا دے سامنے اعلان پیا کرنا، ادولی سبحان، آکھو ادولی، میں اینا دا دشمن تے میرے دشمن، تے کرو دعاواں رل کے ابراہیم دا وال وی ڈنگا کر لین۔ ہون نہیں بولو گے، کسے نہ کسے زمرے دے وچ چلے جانے ہیں، اسلام علیکم تے پھر بنائی ہے نا جی، ایک ادا کار رکھی دے جتے کچھ نہ رہے، تے جا کے آگے مرشد نکی جی ماریو ہاں پھوک، تویز تے کر کے دیو، پچھلی آری گڈی دے گیر نال بنے آسی تاگا تو آڈا دیتا، تے کلاچ پلیٹاں دا کام نہیں سی پیا نکلدا، تاگا گواچا تے اگلے دن ہی کام نکل آیا۔ انا للہ و انا الیہ راجعون، جیو جا نظریہ بنا لے بندہ، اللہ بھی ویروسی پھٹکارا میں رکھ دوں رہ اتھے، اور لا کے سٹ انہیں لگا رہے، پاک ویڑے والے بنے انہیں بنے ہیں لگا رہے، کچھ نہیں انہیں
جلے وہ ویکھیا جے کدی میں ابراہیم اعلان پیا کرتا جے کہ اے میرے دشمن تے میں. جو اللہ والے ہوتے ہیں وہ مشرک نہیں ہوتے, نہ وہ شرک کرتے ہیں نہ شرک کی دعوت دیتے ہیں. اللہ والے روٹھے ہوؤں کو رب سے ملاتے ہیں. او گل ٹھیک ہے غلط ہے؟ اللہ والے روٹھے ہوؤں کو رب سے ملاتے ہیں. اللہ والے اللہ ہی کی عبادت کرتے ہیں اور لوگوں کو اسی کی راہ دکھاتے ہیں. اے جڑے تواڈے کول روپیے لے لے چم چم تردے نے اللہ والے نہیں, بروپیے نے بےمان مرشد ایتھے تے ٹیڈ ایتھے بےمان. اللہ کو اللہ سنو لوگو, عدو لی اے سارے میرے دشمن ابراہیم تے یاری کی دینا لی نہیں تسی نہیں دسنا ابراہیم تے یاری کی دینا لی سارے دشمن بنا لیا تے سجن کونی. قرآن کہندا ہے ابراہیم آخیا اللہ رب العالمین میرا یار ہے میرا تعلق ہے میرا دوستانہ ہے, میں اپنا دل اپنے رب لئی مختص کر دیتا ہے, مینوں کسے دی پرواہ نہیں. مینوں کسے دی پرواہ نہیں میں اپنے رب نال دوستیاں کر لیا نے. کون ہے اور جہدے نال پیار ہوندا ہے نا اودیاں گلاں کردا بندہ تھکدا بولو تو صحیح تھکدا. گل ہوندی سی پئی ابراہیم جوش وچ آ گئے, انی گل ہی کافی سی میں انہاں دا دشمن تے میریاں یاریاں رب نال نے ہیں. اگوں پھر مزہ آئے انہیں اپنے رب نال محبت جو سی تے نال ہی اگوں گلاں شروع آندے نے پتہ جے او کون ہے جہدے نال میری یاری ہے جہدے نال میرا پیار ہے جہدے نال میرے دل دیاں تاراں جہدے نال جڑیاں نے پتہ جے او کون ہے اللہ لی خلقنی الذی خلقنی ایک قطرے تجھ نے مینو پیدا کیتا تے تواڈیاں یاریاں اوناں نال جنہاں نوں تساں خود ٹوک ٹوک کے بنایا. میری یاری اودے نال جنہ مینو پیدا کیتا الذی خلقنی پیدا کر کے تے مینوں لاوارث نہیں سو چھڈیا فہوا یہدین گل گل اتے مینوں رہنمائی دیون والا کون ہے, عقل دیون والا کون ہے, شعور دیون والا کون ہے, میریاں حفاظتاں کرن والا کون ہے. والذی یطعمنی ویسقین مینو میں ابراہیم نو کون گلاں پیا کرتا ہے ابراہیم کون ہے ابراہیم جد الانبیاء نبیاں دا دادا پیغمبراں وچوں ہمارے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے بعد اگر کسی کا مقام ہے نا نبیوں میں تو ابراہیم علیہ السلام کا ہے. وہ کہہ رہے والذی ہوا یطعمنی مینو کھواون والا کون ہے. تو کتنا بڑا شرکیہ جملہ ہے, کوئی صوفی پوچھے ہو سنا یا کہ جی تواڈے ہی دتا کھانے ہیں. کتنا بڑا شرکیہ جملہ بول دے نہیں او بس جی مرشد تواڈے ہی دتا کھانے ہیں.
وہ ہڈیاں ہی نظریں نے کرم والیاں تے نظرے کرم رکھیو وہ آندا میں رکھیے تیری جڑی کٹی نہیں پرا برون کھلے تے بجی اس تے رکھیے میں نظرے کرم والذی ہوا یطعمنی ویسکین میں کھاونا ہوے تے مینوں کون کھواندا ہے میں پیونا ہوے تے مینوں کون پیاندا ہے اج ابراہیم دیاں ہاواں وچ ہاواں ملا لو ابراہیم دیاں گلاں دیاں تائیداں کر لو قیامت والے دن اے الفاظ وی تواڈی بخشش دا ذریعہ بن جان گے حضرت ابراہیم کہندے نے والذی ہوا یطعمنی ویسکین میں بھوکا ہواں تے مینوں کھواون والا کون ہے میں تریایا ہواں میریاں پیاساں بجھاون والا کون ہے جیاں جیاں پھر بھی بس نہیں سو کیتی پھر بھی ٹھار نہیں پیا پیندا وائزا مرض تو وائزا مرض تو فہوا یشفین کسے دی دعائی مینوں شفا نہیں دیندی میں جدوں بیمار ہواں تے مینوں شفاواں دیون والا کون ہے فلانے ڈاکٹر کو لے جاؤ او دے ہاتھ وچ شفا آئے اوتھے ہی لعنت خدا دی طرفوں وجدی ہے تھک یہ جملہ شرکیہ جملہ ہے اس کے ہاتھ میں شفا ہے ایک خوراک دیندا ہے منہ وچ کچھ پڑدا رہندا ہے ایک خوراک دیندا ہے تے بیڑے پار ہو جاندے فلانے کو لے جاؤ انہاں نوں شفا ہے انہاں نوں شفا ملی ہے بخشش ملی ہے